काम है कि क्योंकि अल्लामा इकबाल खुद फरमाता है, तवज्जो है, इकबाल फरमाता है, अगर चे मेरे नशे मन का कर रहा है तवाफ, अगरचे मेरे नशे मन का कर रहा है तवाफ, मेरी नवा में नहीं था एरे चमल का नसीब। आंदा जेड़ा प्रोफेसर दुनिया परस्त जेड़े बेली लगे फिर देने जिन्हां दा विछौना ते पौना सारा दुनिया ही है, जिन्हां दे सिराने भी दुनिया ते, जिन्हां दा मंजी दुनिया, जिन्हां दी रूह दुनिया, जिन्हां दी जान दुनिया, ए बेली तारे चमन दुनिया दे परंदे जेड़े घूमण वाले ने दुनिया दे आस पास, ए मेरे कलाम दे आस पास लख तवाफ करन, इन्हां नूं हिस्सा नहीं लभ सकदा, मेरे कलाम चो हिस्सा उस फकीर नूं लभणा वे जड़ा दुनिया दा तलबगार नहीं अपने मौला दा तलबगार है। तवज्जो है सही, सुभान अल्लाह, खुदा दया बंदे गौर फरमाओ। हुण मैं अर्ज पिया करना, मोहब्बत ईमानी अल्लाह सोने ने जदों मन्या नबी सच्चे ने, आखिर यार कोई ना कोई कल दिल च छिक होई ते मन्या, किना इसे दिल दी सिक ते छिक दा नाम ते मोहब्बत है ना। ये जड़ा मोमिन होवेगा उस मोमिन दे अंदर ए मोहब्बत इब्तिदा तो शुरू हुंदी है और ए हर किसे मोमिन दे उते फर्ज है। मोहब्बत ईमानी हर एक दे उते फर्ज है कि जदों तू मेरे नबी सरवर नूं सच्चा मन्या ही, साडे दीन नूं सच्चा मन्या ही, हुण तेरे ते फर्ज की हो गया है। वो मोहब्बत जड़ी दिल दे अंदर तेरे आई ते तू मन्ने आई, उस मोहब्बत दे नाल तेरे ते फर्द की मोहब्बत ते ईमानी केड़ी फर्द होई, उस फर्द जड़ी होई अल्लाह सोने ने खुद कुरान में बयान फरमाई। अल्लाह फरमाउंदा है मोमिन आए मेरे हबीब सोने आ, कुल तू फरमा दे, तू फरमा दे, ए तेरी मोहब्बत दा जड़ा दावा रखण वाला ही उन्हां सारयां नूं फरमा दे, قل ان كان آباؤكم اگر تواڈے پیو دادے نگ گن دے جاویں اللہ نے کیڑے کیڑے نگ گنائے نے قل ان كان آباؤكم اگر تواڈے پیو دادے و ابناؤكم تواڈے پتر تے مراد ساری اولاد دھیاں دا وچ ابنا دے تبن ذکر رب نے کر چھڈیا سمجھ کیونکہ خالق کائنات نے ایتھے بہتے پیار والی شے نوں رکھیا وے پتراں دا پیار دھیاں نالوں بندے دے دل چوکھا ہوندا ہے تے جدو چوکھے پیار والی نوں اگے رکھ لیا ہن باقی پیچھے کتھے رہ جانی وابنا اوکم اور تواڈے پتر وا ازواج او اخوان اوکم اور تواڈے بھرا پہلا پیو دادے پھر پتر پھر بھرا وازواجکم اور تواڈیاں بیبیاں تواڈیاں گھر والیاں جڑیاں ہر کسے دی کمزوری نے اے مولوی دی کمزوری ہے پیر دی بھی کم ہر کسے دیاں کمزوریاں اللہ وحدہ لا شریک نے انہاں نوں وی نال رکھیا جے تہاڈیاں بیویاں ازواجکم وعشیرتکم اور تہاڈا کنبا برادری جنہاں نال بندے دے پیار ہوندے نے رب سونے گندا گیا ای توجہ فرما ہاں جی وعشیرتکم واموال اقترفتموها تہاڈا او مال جڑے کما کے لے اوندے جے جڑے یا میں سوچی پہ گیا اللہ سونے مال تے سارے کما کے لے آندے نے پر نالے کیوں لائے ہی جڑے مال کما کے لے آندے جے اس وچ حکمت سمجھ آئی کئی بغیر کمائیوں ہی آ جاندے نے کیا بات ہے کی خیال ہے نہ ہنگ لگی نہ پھٹکڑی سڑک تے کھلو رہا پینسل ہاتھ وچ دفتر اج بہ رہا کوگی پھیری تے جیبا پھر گیا شام نو عید دی خرچی لے کے گھر
ਉਹਦੇ ਨਾਲ ਇੰਨਾ ਪਿਆਰ ਕੀ ਹੋਣਾ ਵੀ ਕੁਝ ਲੱਗਾ ਹੋਵੇ ਤੇ ਪਿਆਰ ਹੋਵੇ ਨਾ ਇੰਨਾ ਤੇ ਅਸਲ ਜਿਹੜਾ ਪਿਆਰ ਅਸਲ ਉਹ ਜਿਹੜਾ ਪੈਸਾ ਬੰਦਾ ਕਮਾ ਕੇ ਲੈ ਆਉਂਦਾ ਨਾ ਜੱਟ ਸਾਰੀ ਦਿਹਾੜੀ ਕੰਮ ਕਰ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਫਿਰ ਗੰਢਾਂ ਦੇ ਦੇ ਕੇ ਰੱਖਦਾ ਅੱਲਾ ਉਸ ਮਾਲ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੁਣ ਸਮਝ ਲੱਗੀ ਨੇ ਆਖੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵਾਮ ਵਾਲੋਂ ਇੱਕ ਤਰਫ ਤੋਂ ਮੂਹਾ ਮਾਲ ਜਿਹੜਾ ਕਮਾ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਜੇ تجارت ان تخشون کسادہ او تجارت جے دا گھاٹے دا ڈر رکھ دے جے وَمَسَاكِنُ دَرْدَوْنَا اور اوم رین دے تواڑے مکان تھا وہاں ٹھکانے جنہاں نو پسند کر دے جے سارے ناگر اب سونا گن کے فرماؤں دے اے میرے حبیبا تو انہاں نو فرما دے نا ایمان والیاں نو کی فرما دے ساریاں چیزاں جے توانو اللہ اور اس دے رسول اور اس دے دین دے اندر جہاد کرنے نالوں زیادہ محبوب نے فَتَرَبَّصُوا پھر انتظار کرو حتی یأتی اللہ بأمرہ اللہ اپنا حکم لے آوے گا او حکم رب سونے دے عذاب تے سزا دئی عذاب تے سزا دا بھویں دیر نال لے آوے بھویں چھتی لے آوے ہاں جی سزا دا حکم جڑا اللہ سونا لے آوے گا خالق کے کائنات سونا فرماندا ہے پیا قرآن دے اندر ہاں جی فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ مزہ نہیں آیا ذرا گونج پہ جائے سبحان اللہ ہن توجہ فرما اللہ دیا بندیا میں وضاحت کرنا وا محبت ایمانی ہر بندے تے فرض ہے تے اس نال ایمان دا پتہ لگ دئی عشق تے نصیب والے تو ملے گا عشق دے قسمت والے نو ملدا وی اج جدی پوچھڑ دے ہاتھ رکھو وہی عاشق لگا پھردا وی خدا دی قسم کر کے انا مگر عشق دی آخری منزل تے اگوں ویکھیے تے ایمان کوئی نہیں نظر کریے تے ابتدا والی شاہی کوئی نہیں تے دعویٰ اخیر دا رکھی کھڑا وے مگر میں تیرے سامنے دودھ دا دودھ پانی دا پانی کر دیاں گا رب سونے دی مہربانی نال جے گل غلط کریں کوئی ثابت کر دے میں زبان کٹا کے کتے آگے سٹ دیاں خالق کائنات نے ہن محبت ایمانی جڑی ساڈے تے فرض کیتی ائی اللہ سونے نے فرض کی کیتا ہے فرمایا ایک پاسے توجہ فرما ایک پاسے پیو دادا ہوئے او دا حکم ہو روے نبی دے شریعت دین دا حکم ہو روے ہن مومن دے وس دی گل اے محبت ایمانی اے فرض اے تیری محبت جدوں نبی سونے نو اللہ دا رسول منیا وی او دی شان کائنات تو اعلی منیو ہن ماں پیو نو اپنے پیو دادے نو کہو اے ابا سونیا تیری شان اپنی جگہ تے تیرا فرمان نبی دے حکم نال ٹکر پیا کھاندا وے میں تیرا حکم دے ٹھکرا سکلا وا مگر مدینے دے تاجدار دا حکم نہیں ٹھکرا سکدا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ ذرا کھنا سبحان اللہ ایمان نال دسو اے شان کیڑی اونچی ہے ماں پیو دا شان کنے دسیا ہے ہے تائیوں جنہاں نبی نو نہیں منیا انہاں نو پیو دا پتہ ہی کوئی نہیں ہوندا ہے کڑے پاسے تو اور کی لندن والے دا پیو لبے تینوں لب جائے تے پھر آکی ساری زندگی پیو ہی کوئی لبدا تے جے کسے دا لب پیندا ہے تے او کتھے ہوندا ہے اولڈ ہوم او جے میں کھوتے نہیں واڑے ہوندے تائے دے وچ استبل وچ ابا جی آکھے کھنگڑ اک سٹو سٹو پرائیں تے پیو وڑ گیا اولڈ ہوم جنہاں نبی نو نہیں منیا انہاں نو یا پیو دا پتہ ہی نہیں تے جے ہے تے او کھوتیاں دے استبل وچ تاڑیا ہے ہیں تے پھر سمجھ لے پیو نو جو شان ملی او مدینے دے تاجدار ہی دتی ہے سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ کیا بات ہے میرے آقا فرمایا والدین کی زیارت حج مبرور کا ثواب ہے سبحان اللہ توجہ ہے جی جناب یہ کیا فرمایا ہے بولو بولو اے میرے آقا انعامدار نے فرمایا ہن آپا پیو نو آکھنا ہے ابا تیری شان تے اصلی نہیں ہائے ہائے اے تے کسے بنائی ہے تے جے تو ہن او دے خلاف مینوں آکھے گا
मुड़ तू अपनी शान ही प्या गवाना वे मेरा ईमान भी प्या गवाना। अब्बा मैं तेरी नहीं मन सकदा, एक वेला आना है तू छड़ जावेगा पर कमली वाले सरकार ने वफा करना है। आखो ना सुभान अल्लाह। मसलन मैं आंदा प्यो आंदा है पुत्रा हराम ले आओ मैं कोठी पाउनी है, पुत्र ड्राइवरी करदा है वो वर्कशॉप ते जांदा है, वर्कशॉप वाले नु आंदा है पर्ची 500 दी बनावी, किन्ने दी? दुकानदार आंदा है वना मुरादा खर्चा 100 दा है 500 दी किवें बनावा, आंदा मेरी कमीशन रखेगा ते गल है नहीं ते मैं अगली वर्कशॉप ते चलियो। वो क्यों ना मुरादा आखे प्यो नहीं खलोंदा। हुण समझ लै अपना ईमान मोहब्बत ईमानी चट कीती बैठा है। मोहब्बत ईमानी पहली मोहब्बत दे कोल नहीं इश्क कित्थों आ सकदा वे। हुण इहदे ते फर्ज सी अपने प्यो नूं आंदा मेरे रब ते रब दे हबीब कुरान ने हराम तो रोकिया वे। अब्बा मैं तैनू नाराज करा सौखा वे, मदीने दे ताजदार दे रब ते हबीब नू नाराज करना औखा वे। अब्बा मैं एक कम नहीं कर सकदा, आखना सुभान अल्लाह। ताइयो ही मेरे मदीने दे ताजदार दा एक साहबी सी, हजूर सरकार दी गुलामी दा जिदन पटा पाया मुसलमान होया घर गया, अम्मी आख दिए आज केड़ा दीन ले आंदई एनु छाड़ दे नहीं ते मरन लगी हूं। हजूर दा साहबी फरमाउंदा वे नी माए मरना ही मर जाओ तेरे रंगियां सो मावा होवन वारो वारी मरदियां जान मैनू परवाह नहीं, जिस मदनी दा गुलामी दा पटा पाया वहां ए हजूर दा दीन नहीं छाड़ लगदा। क्योंकि जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, तेरे जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, अज उन्हां भी बाजियां हारियां ने जेड़े तरसदे सी दीद नू दिन राती, अज उन्हां भी बारियां मारियां ने जदो बाग विच खजाने वाली खोले पंछी उड़ गए मार उड़ारियां ने, मोहम्मद बूटिया झूठाई जग सारा ते कमली वाल दिया सचियां यारियां ने। सुल्तान फरमाउंदा है ज्यों दे की जानल यारा सार मोया दी, मोया दी ज्यों दे की जानल यारा सार मोया दी, ए तायो जाने जो मर्दा कब्रां दे विच अन्नी ना पानी
ओथे खर्च लुणी दई घर दा एक विछोड़ा ए मां प्यो भाइया अते दूजा अलाबी कबरदार वह नसीब वह नसीब तिना दे बाहू जेड़ा विच हयाती मरदा خدا دیا بندہ محبت ایمانی ہر ایک دے فرض ہے ہاں اے واسطے دی گل ہے واسطے دی گل نہیں بے ابا تیری گل نہیں مننی میں نبی پاک دی مننی میں قرآن دی مننی لا تاعت علی المخلوق فی معصیت الخالق مت سمجھی کھڑا ہوئے پیاؤ دی نافرمانی پی ہوتی نا اللہ کی نافرمانی میں کسی کی بات نہیں مانی جاتی سمجھ آئی نے جن نے سمجھیا کہ پیو دا حکم اللہ دے حکم نالوں وڈا ہے او تے ہائی کافر پکا چٹا او کلمہ بھی پڑھے دے سکھاں تو پیڑا ہے کھتریاں تو پیڑا ہے تے جن نے آلہ حضور دے حکم نو ہی سمجھا ہے ذرا آکھنا سبحان اللہ آلہ کملی والے دے حکم نو ہی سمجھا مگر جدوں گل کیت حکم کیتا نبی پاک سرکار دے خلاف کوئی گل اپنے پتر نو آخ دیتی تے پتر نے جے سمجھا ہے پہ او دا حکم وڈا تے ایمانو گا جے وڈا نہیں سمجھا تے پھر منی کھڑا ہے وڈا اون دا ہی سمجھا لیکن پھر منی کھڑا ہے دے سمجھ انہیں خدا دا فرض چھڑے ہے محبت تے ایمانی والا اے دے واسطے جہنم منتظر پئی ائی اے دا حق بندا سی جویں اندر وڈا سمجھی کھڑا سے ایویں منن چی جی میں اندر ایمان سی اوہی عمل کردہ ایمان ایسی وڈا حکم کی دائے بولو بولو پیو آندہ ہے پترہ سود لیا نبی فرما دینے سود کھانا 70 گناہ نے چھوٹے تو چھوٹا سک ایمان اور بدکاری برائی دے برابر 69 گناہ اتلے ہونگے او پتہ نہیں اونا دی صدا کنی ایک ہوئے گی اللہ سونا قرآن فرماؤں دا ہے جڑا سود کھاوے او میرے نال جنگ دا اعلان کرے اور خدا دیا بندیا پیو آن دا ہے کم کر پترا کے فرض بن دا ہوئے ابا میں تیری تے ٹال سکنا پر رب دے حبیب دی نہیں ٹال سکدا تو جمن والا میں او پیدا کرنا لے پیدا کرنے والے دا حق چوک ہے جے جمن والے جے او نہ بھیج دا تے نے کتھوں جمنا ہے سبحان اللہ سبحان اللہ ہاں تائیو جنہاں وال نہیں بھیج دا پاویں لاکھ تعویذ لیندے رہن بیچارے نہیں آوندا تے جے دے والے بھیج دا اوتھے تعویذ دا وی وسیلہ بن جاندا ہے تے پھر آوندا ہے معلوم ہویا جمن والے دا حق بعد وچ تے پیدا کرنے والے دا حق پہلو میں او سمجھ آ رہی نے اس واسطے اللہ نے پہلو نو رکھے آئی آبا اوکم وابنا اوکم ہون پتران دیواری آگئی آخر پیو دے جو میں پتران دے دلج پیو دا پیار ہوندہ ہے میں پیو دے دلج پتران دا بھی ہونے تھے پھر محبت اللہ سونے نے پیو دے ہوتے
حضرت بکر صدیق نے فرمایا جے تو میرے وار تھلے آیا ہوندا میں تینو کدی معاف نہ کردا کیونکہ نبی دے دشمنا دے پاس آیا کھڑا سے اس تو بعد پتر پتر آخدے نے ابا ساڈی من جو آنے آو کر او کی پترو او ابا سانو ترقی کرا مہربانی کر سانو ترقی کرا دھی آندی ترقی کرا کیویں ترقی کرا ابا سانو باہر بھیج ابا دھی آندی ابا ساڈی من اساں مری جانا چاہنی سانو سکول بھیج اساں ترقی کرنی ہے پیو دا فرض بنتا ہے وہ پترو میں اس لعنت تانوں نہیں پھسا سکتا جتھے نبی دے دشمن دین دے بنتے ہیں جتھے غیرت شرم و حیا پردیاں دے جنازے چک لیندے نے جتھے عزت فروشی دے دھندے سکھائے جاندے نے پترو جتھے انگریز دے غلام یہودی دے بنائے جاندے نے میں حضور سرکار دے دین دا مخالف تانوں نہیں بنن دیاں گا او پترو مولا دکھ دی ابا سانو ٹی وی لیا دے اساں گھر دے اندر سارا کنجر خانہ ویکھیے پیو دا فرض بندا ہے پترو تانوں ناراض کرنا سوکھا ہے میں جدو مر جاں گا تو چھڈ کے نس جاویں گا مینوں قبر دے اندر کملی والے سرکار نے آ کے میں تو انہوں نراض کر سکنا مگر رب رسول انہوں نراض نہیں کر سکتا سبحان اللہ ایک ایک پاس سے انہوں آگئی پرا گئے انہوں آکھیا پراوا پہنسا دے نک دا خیال کر آخر اسی بھی تیری برادری ہیں ادھر کمبا برادری آگئی وہ کی کر شادی پیا کرنا ہے یا کوئی میت لائے ہونا جنازہ پڑھاونا ہے کمال کوئی جا کوئی مووی والے لایا کوئی پانچ سات واجے والے لایا کوئی ایتھے ڈانس پریٹ ہووے کوئی جنازہ پڑھانا ہے کھڑے کمال ہے کوئی پتہ تے لگے فلانے دی دھی دا ویاہ پیا ہوندا ہے کوئی ناک ساڈی بچا ہوں پیو سن سن تو پھر اسلے برا بولے برا ہزار نو ہاتھ مارو میری عزت جانی ہے میں عزت نو ٹور کے غیران دے کار کلنا ہے تو میں وہ کمینے نو لیا جڑا ساری دیہڑی بلو پرنٹ ویندا ہے میری تھی اج سور کے بیٹھی ہے اتنے لڑ پائے نے اج سیرے آندے اس لڑ ہٹا کے تے جڑا خرسم ہے جڑا سر دا سائیں بننا ہے جے دی او حصے دی ہے وہ بعد وچ ویکھے تے اے کمینا پہلو ویکھے میں تے نبی دی شریعت تے گوارا نہیں کر دی ساڈا دین غیرت دا مذہب ہے پترو میں دے کہو بھراوا مینو تیرے جیسی برادری قبول نہیں مینو بابے فرید رنگیاں دی برادری قبول جنے برباد ہو پے نک رکھن پچھو ایمان نال نک رکھدے رکھدے اتاری بیٹھے ہن ساڈی نک پلاسٹک دی ہے جس ویلے مردی ائی چلا کھو جس ویلے مردی ائی چلا کھو خدا دیا بندیا صدقے جاواں حضرت سیدنا سلمان فارسی سرکار نے توجہ فرماؤ جدو اپنی غلامی وے قبول فرمایا وے حضرت سلمان فارسی تو پوچھا گیا اے سلمان تیرا باپ دا نام کی ہے فرمایا میرے باپ دا نام اسلام ہے چاچے دا نام کی ہے آکھے اسلام مامے دا نام آکھے اسلام انہاں آکھیا عجیب گل ہے تیری ساری برادری اسلام ہے اس آکھیا یارو یہ اس ویلے سی جدو مسلمان نہیں سویا جدو مسلمان ہوئے ہوں برادری اسلام ہے جڑا اے دے وچ او میری برادری ہے جڑا اے تو باہر او باہر ہے ہاں تو کی سمجھنا تو میں تے اپنا تول کردے ہی نہیں ہاں آہو آپاں تے وٹی تکڑی وٹے نال ساڈا تعلق ہی کوئی نہ ایتھے تے نہ اگاں کدی تولنا ہی نہیں بھی کردے کی پائے ہاں آپاں بے وزن ہیں جے نعت خاں ویکھو تے بے وزن ہیں
جے مقرر بلا ویکھو تے بے وزن ہے جے پیر ویکھو تے بے وزن ہے حاکم ویکھے تے بے وزن ہے اے ریایا تے تھلے تو تے تک سارا اکو ہی محکمہ جڑیا کھڑائی ہے بے حساب دا تے جڑے اسا تے جڑے سچے جنہاں نو پتہ ہے حساب ہونا ہے ایتھے سائیں حساب نال رہندے نے او کو بے حساب رہندے نے خواجہ محمد یار فریدی گڑی اختیار خان والا فرماؤں دے خواجہ غلام فرید دا خلیفہ آپ فرماؤں دے نے صبر نال جالی تکیتی نگالی سرائی کی سمجھ دے ہو سائیں صبر نال جالی تے کیتی نگالی اتھا تولے ماشے تلے دے محمد اتھا تولے ماشے تلے دے محمد اتھے بے حسابے کم نہیں چل دے توجہ ہے سے سچا کیا کسی نے اللہ دی بول بولی اللہ دی بول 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 بولی اللہ دی تکڑی دل دی نیکیاں پا کے تکڑی دل دی نیکیاں پا کے بد عملانو تول ارے بول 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 بولی بول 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 بولی اللہ دی زوک نال کہہ دے بول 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 بولی اے دنیا سب آنی جانی نا کر مان جوانی اے دنیا سب آنی جانی نا کر مان جوانی دو دن دائے جھوٹا میلا دنیا کوڑ کہانی دو دن دائے جھوٹا میلا دنیا کوڑ کہانی چھڈ دے یاری بے درداں دی چھڈ دے یاری بے درداں دی چل دل بھر دے کول بول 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 بولی تکڑی دل دی نیکیاں پا کے بد عملانو تول ارے بول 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 بولی توجہ ہے میں ایک اللہ دے ولی دے دربار تے گیا ملتان شریف چشتی سلسلے نال انہاں دا تعلق سی حافظ جمال اللہ ملتانی دے خلیفہ شام شیخ عبید اللہ ملتانی آپ سرکار توجہ رکھو آپ دی عادت مبارک پتہ کی سی حساب دی گل آ گئی ہے نا میں او حساب دی گل پیا دسنا ذرا سمجھی کہ مسلمان کیوں ہوندا ہے کپڑے پرانے ہونے نا کپڑے پرانے ہونے تے تھلے نہ سٹو رومال